ابو بکر نبی کو جائتے ہے فخر، ابو بکر تھیوے کون اونجیاں شان وچ ایمان وچ، نبی دے بعد خوب تر، ابو بکر دکھان دے وچ سکھان دے وچ، غار وچ مزار وچ، مصطفیٰ دا ہم سفر، ابو بکر اور محمد دے صحابہ دا حوالہ معتبر ملسی، محمد دے صحابہ دا حوالہ معتبر ملسی، جداں پڑھتے قرآن اندر صحابہ دا ذکر ملسی، جداں پڑھتے قرآن اندر صحابہ دا ذکر ملسی، اور عقل بنلی تموجاہین عمر کہنی تا کچھ کہنی، عقل بنلی تموجاہین عمر کہنی تا کچھ کہنی، عمر دے وچ عمر ہو سی جے کو اکلو فکر ملسی، عمر دے وچ عمر ہو سی جے کو اکلو فکر ملسی، اور عمر دے مشورے دے رب پردہ فرض کیتا ہا، عمر دے مشورے دے رب اے پردہ فرض کیتا ہا، تہوں بے شرم لوکاں دا عمر دے نال شر ملسی، تہوں بے شرم لوکاں دا عمر دے نال شر ملسی، اور یاران محمد کو محمد نال جنت وچ، یاران محمد کو محمد نال جنت وچ، جویں ہن نال اج تونی ایویں گھر نال گھر ملسی، جویں ہن نال اج تونی ایویں گھر نال گھر ملسی، اور سارے دل وچ محبت ہے محمد دے صحابہ دی، سکون دانش محبت دا حشر دے دی اجر ملسی، سکون دانش محبت دا حشر دے دی اجر ملسی، اور جنہاں منا ہے اوہے ہی مومن، جنہاں منا ہے اوہے ہی مومن، بچے کھڑے ان بیمان باقی، محفوظ کیتے نبی دے یاراں جو آج تلک ہے قرآن باقی، محفوظ کیتے نبی دے یاراں جو آج تلک ہے قرآن باقی، احسان ہر دے نبی لہائے خود مگر بشر ہی خدا دے ذمے، احسان ہر دے نبی لہائے خود مگر بشر ہی خدا دے ذمے، خدا لہے سی بروز محشر ابو بکر دے احسان باقی، خدا لہے سی بروز محشر ابو بکر دے احسان باقی، اور گزر گیا ہے زمانہ جہاں جو شیت بکری رلے کھڑے ہم، عمر دا دور مثال جگ دے کھڑا ہے دے تک جہان باقی۔ آخر تے میں پیغام امن کیاں شیعہ کیاں سنی دے لگے نفرتاں دے انبار کھڑن، کیاں شیعہ کیاں سنی دے لگے نفرتاں دے انبار کھڑن، ہے دوہاں دا رحمان بھی ہک، جدہ پڑھتے ہیں قرآن بھی ہک، جیسے ہی کلمہ پڑھتے ہیں اور نبیان دا سلطان بھی ہک، اے جھیڑے جھگڑے مل سکتے کچھ سوچ سمجھ کے فیصلہ کر، میں پڑھتا پاک قرآن جدہ رب آدھے خود قرآن دے وچ، کل مومنہ دی ہے ماں عائشہ، تو ماں اپنی دا نوکر بن، میں نوکر تے دے کتیاں دا، تو ماں اپنی دا نوکر بن، تو ماں اپنی دا نوکر بن، میں نوکر تیرے کتیاں دا، اور کربلا قرب دی انتہا نہیں ملی، کربلا قرب دی انتہا نہیں ملی، بعد سید دے کئی کو عطا نہیں ملی، آدھیں بے پرد ہائی نظارہ دی دی، آدھیں بے پرد ہائی نظارہ دی دی، کیوں قیامت نہیں جو رضا نہیں ملی، آدھیں بے پرد ہائی نظارہ دی دی، کیوں قیامت نہیں جو رضا نہیں ملی، اور عرش تے فرش کیا بھامے لوہے قلم، عرش تے فرش کیا بھامے لوہے قلم، وہاں عائشہ دے خرجی کو جا نہیں ملی، پیار عائشہ کو اتنا کیتا ہے مصطفیٰ، پیار عائشہ کو اتنا کیتا ہے مصطفیٰ، پیار جیندے دی کوئی انتہا نہیں ملی، اور میں تا تاریخ دے ورق سارے پڑھ، میں تا تاریخ دے ورق سارے پڑھ، بنت صدیق دی کوئی خطا نہیں ملی، اور رب جو آقا ہے عائشہ ہے مومن دی ماں، رب جو آقا ہے عائشہ ہے مومن دی ماں، تم منافق دے روح جمع نہیں ملی، تم منافق دے روح ایمان نہیں ملی۔ دوستو طبیعت کو مناساز ہے، اپنی حاضری مختصر ہے، والسلام۔